زیادہ محنت پانی۔ یہ وہ جانور آئے ہیں، اگر آپ اپنا کیمرہ دکھائیں، بالکل، تو یہ جانور بھی مناظر جو ہیں وہ دکھا سکیں۔ ہزاروں لوگ آج یہاں ایویکیوایٹ ہوئے ہیں اور تو ابھی دن رات آپریشن جاری ہے، رات کا بھی آپریشن کر رہے ہیں، دن کا بھی۔ السلام علیکم جی، سارے پنجاب دے ویراں نوں السلام علیکم۔ آہ دیکھو، ایس ٹائم اسی فلڈڈ ایریے دے وچ آں۔ ایہہ دیکھو، لوکاں نوں ریسکیو کر کے جتھے جتھے وی نگاہ دوڑاؤن گے، اوتھے اوتھے ہی پانی، لوکاں نوں ریسکیو کر کے، ریسکیو 111 والے نوجوان جیہڑے نا، اوہ لے کے آندے پئے نیں۔ تے دیکھو، جدھر وی دیکھو، صرف ریسکیو دیاں کشتیاں بڑے تقریباً ایک ایک گھنٹہ جیہڑا سفر کر کے پانی دے وچ نا، اوہناں نوں اوہ کر کے لے کے آندے پئے نیں ریسکیو۔ ایہہ دیکھ سکدے ہو، جتھے وی دیکھو، تا حدِ نگاہ جدھر وی دیکھو، پانی ہی پانی ہیگا۔ ایتھے جلال پور دا علاقہ جیہڑا ہیگا نا، اوتھے تیکر ای جیہڑا نا، آہ دیکھ سکدے ہو تسی، ریسکیو نوجوان نیں تے ایہہ دسن گے سر کنا کو نقصان ہویا اگے جیہڑا جلال پور دا۔ یہاں پہ بہت نقصان ہوا ہے۔ اچھا۔ تقریباً چار موضع تھے اس ایریے کے۔ اچھا۔ چاروں کے چارے ڈوب گئے ہیں۔ اچھا۔ ابھی تک الحمدللہ 116 بوٹس کام کر رہی ہیں۔ پورے پنجاب سے یہاں پہ ریسکیو والوں کو بلا لیا گیا ہے۔ اچھا۔ تمام سٹاف یہاں پہ موجود ہے اور 6 دن سے آپریشن جاری ہے۔ تقریباً 1.5 لاکھ بندے کو ریسکیو کر لیا گیا ہے۔ تو ابھی دن رات آپریشن جاری ہے، رات کا بھی آپریشن کر رہے ہیں، دن کا بھی۔ ابھی یہ دیکھیں، یہ لوگوں کو نکالا جا رہا ہے۔ یہ ادھر ریسکیو کی کشتی مزید لوگوں کو لینے جا رہی ہے، یہ لے کے جا رہے ہیں تمام لوگ۔ وہ دیکھیں، اس طرح ہی آگے جتنی بھی کشتیاں گئی ہوئی ہیں، وہ چکر پہ جا رہی ہیں اور واپسی آ رہی ہیں۔ طارق ہے وا ساڈے اوتھے۔ ایہہ دیکھو تسی، جس طرف وی دیکھن گے، اوس طرف پانی پانی ہوندا، حدِ نگاہ ہے۔ ایہہ کوئی جھیل نما نہیں سی، ایتھے دیہات سی، ایتھے گھر سی، ایتھے بستیاں سی۔ ایتھے اک دن ایسا سی جتھے ہر انسانی زندگی تہانوں نظر آندی پئی سی، لیکن ایس ٹائم ایتھوں پانی پانی نظر آ رہیا۔ تمام مکانات جیہڑے نیں اوہ منہدم ہو گئے نیں، ٹھیک ہے۔ اوہدے علاوہ فصلاں جیہڑیاں سیگیاں اوہ ختم ہو گئیاں، بہت سارے جانور جیہڑے نیں اوہ رڑھے نیں، اوہ پانی دی نذر ہوئے نیں۔ لیکن ریسکیو 1122، جلال پور، پیر والا ریسکیو، ملتان ریسکیو، آل پنجاب جیہڑا اوہناں نے بڑی ایفرٹ کیتی، بڑیاں انسانی جاناں بچائیاں۔ تے ایہدے وچ لکھاں دے حساب نال لوکاں نوں ریسکیو کر لیا گیا ہے، بس تھوڑے بہتے چند کو لوک رہ گئے نیں جنہاں نوں ریسکیو کرنا باقی رہ گیا۔ باقی الحمدللہ ایہناں لوکاں نے، ایہناں جواناں نے، تے ایس ٹائم we rescue operation دن رات 24 گھنٹے جیہڑا نا چلدا پیا ہیگا۔ تے دور دور تیکر جتھے وی لوک، اگے چلو میں تہانوں دسدا کہ تقریباً ایس ٹائم پورے پنجاب توں میرا خیال ہے کوئی 300-400 کشتی جیہڑی آپریٹ ہو کے ایہناں علاقیاں وچ گئی ہوئی ہے تے ایتھے لوکاں نوں جیہڑا نا اوہ ریسکیو جیہڑا نا اوہ کردی پئی ہیگی ہے۔ تے تہانوں مزید اگے جتھے تیکر وی تسی دیکھن گے، اوتھے تیکر وی پانی دے، تقریباً 1 توں 1.5 گھنٹہ کشتی اندر چلدی ہے تے اوہدے بعد جا کے اوہناں لوکاں نوں، پھسے ہوئے لوکاں نوں جیہڑا لے کے آندی ہوئی ہے۔ ایہہ دیکھو، ایہہ مکانات جیہڑے نیں پانی دی نذر ہو گئے نیں۔ سولر پلیٹاں اوویں کسے دیاں کھڑیاں نیں، اوہ دیکھ سکدے ہو۔ تے باقی اوہ مکان جیہڑے اس پانی دی نذر ہو گئے نیں، اوہ کتے نظر ہی نہیں آندے پئے کہ اوہ ایتھے کدی آبادی سی یا مکان سیگے۔ تے سو سانوں اس کارِ خیر دے وچ بڑھ چڑھ کے جیہڑا حصہ لینا چاہیدا ہے۔ یہ دیکھیں جی، ہماری بوٹ خراب ہو گئی ہے۔ یہ دیکھیں جی، یہ لوگ اس طرح جوان دو کشتیاں جو ہیں نا، وہ ہمت کر کے لوگوں کو نکال کر لے کے جا رہے ہیں۔ اور اس کے علاوہ یہ دیکھیں، یہ تمام، ایہہ ساریاں کشتیاں جیہڑا نا لوکاں نوں ریسکیو کر کے لیا۔ میں تہانوں جلال پور پیر والا دے جیہڑے نا اندرونی مناظر، جیہڑی اندرونی حقیقت آ، اوہ دسدا پیاں۔ کسے وی پاکستان دے کسے وی میڈیا چینل نے ایسی حقیقت نہیں تہانوں دسی ہونی، جیہڑی میں تہانوں اپنے اس ولاگ دے ذریعے دسدا پیا ہیگا۔ دیکھو، لکھاں لوک گھروں بے گھر ہوئے نیں، لکھاں آبادیاں دے وچ پانی آیا، لکھاں جیہڑے جانور اوہ رڑھے نیں، لکھاں چیزاں ہوئیاں نیں۔ لیکن ایہہ تسی دیکھ سکدے ہو، اللہ تعالیٰ برے ٹائم توں تے برے وقت توں جیہڑا نا اوہ بچاوے۔ ایہہ دیکھ سکدے ہو کنیاں مطلب ریسکیو 1122 دے نوجوان دیکھو آندی ہوئی۔ رات ہووے تے ایہہ لوک کس طرح لوکاں دی مدد واسطے جاندے نیں۔ اکو ادارہ تہانوں نظر آئے گا، ریسکیو 1122۔ دیکھو، ایہہ کنیاں کشتیاں میں تہانوں دکھانا پیا، ایہہ سارے لوک نا ایہناں فیملیز نوں، ایہناں نوں ساریاں نوں جیہڑا نا لے کے آندے پئے ہیگے آ، دیکھ سکدے ہیگے او۔ جی کداں پانی دے وچ گھر جیہڑے نا ڈب گئے نیں، ڈھٹھ گئے نیں۔ ایہہ چار چفیرے دیکھو پانی تے سبحان اللہ، مسجد وی جیہڑی اے نا اوہ وی پانی وچ ڈبی کھڑی اے۔ دیکھو پانی ایتھے سارے پاسے جدھر وی دیکھو ایہہ سارا پانی ہیگا۔ تے ایس طرح لوک جیہڑے نا اوہ دیکھو اتے چڑھے کھڑے نیں، اوہ دیواراں دے اتے۔ ہیلپ لائن۔ ہاں جی، آ جاؤ، جانا جنے۔ آؤ بھئی۔ ریسکیو والا بھائی اوہناں نوں کہہ رہیا کہ آ جاؤ، تہاڈی ہیلپ کریے۔ آہ دیکھو جی، ایہنوں ریسکیو کرن آئے آں۔ دیکھو جی، ایہہ سارے جیہڑے گھر نیں ڈبے ہوئے نیں جلال پور پیر آلا دی، ایہہ اندرونی حالات، اندرونی مناظر جیہڑے نا ایہہ دکھاندا پیا ہیگا لوکاں نے۔ حکومت نے اس دفعہ بہت سپورٹ کیتی، ہیلپ کیتی، ریسکیو 1122 نے بڑی سپورٹ کیتی اے۔ ایہہ دیکھو جی، ایہناں نوں ریسکیو کرن آ گئے گھر والے نوں۔ لوک اپنے جیہڑیاں نا مال تے جانور ایتھوں لوڈ ہوندے پئے نیں، پانی دوبارہ انکریز ہوندا پیا ہیگا۔ ایہہ دیکھو، ادھر سارا پانی اے۔ دیکھو جی، ایہناں دے جانور جیہڑے نا لوڈ ہوندے پئے نیں۔ ایہہ دیکھ سکدے او، ریسکیو 1122 والے جوان لگے پئے نیں۔ تے ایہہ دیکھو، سارے جانور، بکریاں، مال ایہناں دا لوڈ ہوندا پیا ہیگا۔ ایہہ دیکھو جی، ایہہ ریسکیو والے نوجوان جیہڑے نیں نا، ایہہ مال تے جانور جیہڑا نا ریسکیو کر کے لے کے آندے پئے نیں۔ آہ دیکھو کنا پانی اے چھت تے، خطرناک ترین علاقہ تے ریسکیو نوجواناں دے حوصلے جیہڑے نیں اوہ بلند ہیگے نیں۔ الحمدللہ۔ درخت کنے ڈبے پئے نیں، ایہہ دیکھ سکدے او ساری جگہ تے۔ ایہہ دیکھو جی، ایہہ مین جیہڑا پوائنٹ اے نا جلال پور پیر آلا دا، اور سامنے سارے ایتھے وزیر اعلیٰ پنجاب مریم اورنگزیب وی ایتھے کھڑی اے، وزیر اعلیٰ پنجاب، چیف آرمی سٹاف، سارے ایس ٹائم موقع تے موجود ہیگے آ۔ ایہہ اوہ مین پوائنٹ اے جلال پور محمد آلا دا۔ ایہہ دیکھو، ریسکیو کر کے ریسکیو 1122 والے جیہڑے نیں ایہہ مال مویشی لے کے جاندے پئے نیں۔ ایہہ دیکھ سکدے او تسی، ایہہ سارا مین۔